قرآن مجید کے اندر اعلان فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ رب العالمین نے فرمایا کہ آپ اس کتاب میں ابراہیم علیہ السلام کا ذکر کیجئے، بے شک وہ بہت سچے نبی تھے۔ اب بات بڑی قابل غور ہے، اللہ تعالیٰ نے فرمایا کہ کتاب دے اندر ذکر کرو کس دا؟ ابراہیم علیہ السلام دا۔ کیڑے ابراہیم علیہ السلام؟ جڑے اللہ دے سچے نبی نے، اللہ دے پیارے نبی نے۔ ایک ہوندا ہے خلیل، ایک ہوندا ہے حبیب۔ خلیل دا معنی ہے دوست اور حبیب دا معنی بھی دوست۔ خلیل وہ ہوندا ہے کہ جیڑا اللہ تعالیٰ دی ہر بات دے اتے عمل کر کے اللہ تعالیٰ دی وحدانیت واسطے، اللہ تعالیٰ دی رضا واسطے، اللہ تعالیٰ دی توحید دے چرچے بلند کرن واسطے بچپن تو لگ کے بڑھاپے تک ساری زندگی رب دی رضا تے خرچ کر دیندا ہے۔ جناب حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام آپ نو اللہ تعالیٰ نے امتحان در امتحان دے اندر ڈالیا۔ امتحان تو امتحان اللہ رب العالمین آپ دے کولو لیندا رہا۔ جدو بچپن دا وقت ہے، حالے دنیا میں نہیں آئے، پیدا ہون تو پہلا ہی امتحان شروع ہو گیا کہ اس نمرود بے ایمان نے اعلان کر دیتا کہ جڑا بچہ پیدا ہوئے میری سلطنت دے اندر اس نو قتل کر دیتا جائے، اور اس نے ہزاراں دے حساب لوگوں نو قتل کرایا، ہزاراں دے حساب بچے قتل کرائے۔ لیکن حضرت ابراہیم علیہ السلام دا وہ بھی امتحان آئی۔ اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نو کائنات روانہ کرنا سی، اور آپ دے کولو اپنی توحید دے چرچے بلند کرانے سن۔ وہ بھی ایک امتحان ہے پیدا ہوندیاں نال۔ اور پھر جدو پیدا ہو گئے، پیدا ہون تو بعد ماں غار دے اندر چھوڑ کے آ گئی۔ بچہ ایک دن دا غار دے اندر ایک اکلے نو حضرت ابراہیم علیہ السلام نو آپ دی والدہ چھوڑ کے گھر دے اندر آ گئیاں اور اللہ دے سپرد کر دیتا۔ وہ بھی ایک آپ واسطے بہت بڑا امتحان سی کہ بچہ پیدا ہوئے فوراً مایا دور ہو جاوے، کوئی عورت سنبھالن والی نہیں، کوئی مرد سنبھالن والا نہیں۔ زمین دے ایک غار دے اندر چھوڑ کے واپس آ جانا یہ بہت بڑی بات ہے۔ لیکن اللہ تعالیٰ نے فرمایا اے میرے نبی، کائنات چ روانہ بھی میں تینوں کر رہا ہاں، تیری حفاظت بھی میں خدا نے کرنی، میں ہی تینوں بھیج رہا ہاں اور تیری حفاظت بھی میں خدا نے کرنی ہے۔ دوسرے دن جدو ماں آئی تے ویکھیا ہاتھ دے وچوں ایک انگل چو دودھ آ رہا ہے، دوسری انگل چو شہد آ رہا ہے۔ آپ نو پتہ لگ گیا کہ اے بچہ کوئی عام بچہ نہیں، بلکہ وہی بچہ وے جس دے بارے چ دی آمد تو پہلا، دنیا میں آن تو پہلا دنیا دے اندر شور مچ گیا۔ نمرود بے ایمان دی دل دی دھڑکن تیز ہو گئی۔ انہاں نجومیاں نے اعلان کر دیتا، انہاں کہے کہ بچہ ایسا آن والا ہے جس دی آمد دی وجہ تو، جس دی تشریف آوری دی وجہ تو رب ساری زمین دا نظام بدل کے رکھ دے گا۔ ساری زمین دا، روح زمین دا نظام بدل کے رکھ دیتا جائے گا۔ ایسا بچہ کائنات جاؤن والا ہے۔ ہن ایک خلیل ہے جس دی آمد تو پہلا شور مچ گیا، اور ایک حبیب ہے جس دی آمد تو پہلے رب نے دے چرچے بلند کر چھڑے نے۔ جس نبی دا الحمدللہ تو میں کلمہ پڑھن والے ہاں، حالے وہ نبی کائنات وچ نہیں آیا، حالے وہ نبی اس دنیا دے وچ نہیں آیا۔ رب العالمین نے انہاں دی عظمت، انہاں دی شان، انہاں دے مقام دے درجے رب نے پہلا بلند کر چھڑے نے۔ رب نے لوگوں نو دس چھڑیا دنیا والے ہو، صرف انساناں نو نہیں، صرف جانوراں نو نہیں، بلکہ رب نے تا پتھراں نو دس چھڑیا ہے۔ آپ دی والدہ حضرت آمنہ فرماؤندیاں نے کہ جدو میں پہاڑاں دے وچوں نکلدی ہاں، جدو امام الانبیاء میرے شکم انور دے اندر آئے،
جدوں میں پہاڑاں وچوں نکلدیاں جیڑا پتھر میرے پیر دے تھلے ہوندا ہے وہ نرم ہو جاندا وے، وہ موم ہو جاندا وے، نرم ہو جاندا ہے، اور مینوں غیب دے وچوں آوازاں ہوندیاں نے نی آمنہ تینوں مبارک ہوے تیرے گود دے اندر رب دا حبیب آਉਣ والا وے۔ ایک حبیب ہے دوسرا خلیل ہے۔ آج بات کرنی خلیل اللہ دی، حبیب اللہ دی بات نہیں کرنی۔ حالانکہ میں دسنا اس لیے چاہنا ہاں کہ حبیب او ہوئے جس دے آن تو چرچے پہلا بلند رب نے کر چھڑے نے، خلیل بھی ہوئے جدہ حالے آیا نہیں انہاں بے ایمانہ دے دل دی دھڑکن پہلے تیز ہو گئی۔ تو میرے مسلمان بھائیو میں مختصر اپنی بات دی طرف جانا چاہنا ہاں۔ حضرت ابراہیم علیہ السلام نو رب نے امتحان در امتحان، اچھا پھر جدو پیدا ہو گئے غار دے اندر ماں اکلیاں چھوڑ کے آ گئی، اس تو بعد جدو آپ تھوڑے جے چلن پھرن دے قابل ہو گئے والدہ لے کے گھر دے اندر آئیاں، جدو گھر آئیاں نے تے آپ دے والد محترم موجود نہیں سن، آپ دا چاچا جس دا نام آذر کتابہ دے اندر آمدہ وے، چونکہ آپ دے والد دا نام سی تارخ، حضرت ابراہیم علیہ السلام دے والد دا نام ہے تارخ، اور آپ دا چاچا جس دا نام آذر ہے جس نے حضرت ابراہیم علیہ السلام دی پرورش کی تھی۔ میرے مسلمان بھائیو بات بڑی عجیب ہے کہ ہے اللہ دا نبی لیکن اس دی پرورش کرن والا غیر مسلم ہے اللہ دا نبی جڑا رب دی بارگاہ وچ جھکن والا، جڑا رب دی بارگاہ وچ سجدے ادا کرن والا، جڑا رب تو علاوہ کائنات کسی نو مندا کوئی نہیں، لیکن اسی نبی دی رب نے پرورش ایک غیر مسلم دے ذمہ لگا دیتی وے۔ حضرت ابراہیم علیہ السلام دا چاچا جس دا نام آذر ہے اس نے آپ نو پالیا اور آپ غیر مسلم دے گھر دے اندر پلے۔ پلن تو بعد حضرت ابراہیم علیہ السلام نے سب تو پہلا جڑی گفتگو کی تھی آپ نے اپنے چاچے نال گل کی تھی، فرمایا میرے چاچا تو بے شک میری باپ دی جاتے ہیں، بے شک میرے باپ واسطے جتنا ادب باپ دا اتنا چاچے دا ادب ہے، لیکن میرے چاچا جان اس وقت جس نظام تے تسی چل رہے ہو، جس دین تے تسی چل رہے ہو، جس ترتیب نال تسی چل رہے ہو، جنہ خداواں نو تسی منن والے ہو وہ خدا کچھ بھی نہیں تھوڑا کر سکتے، تسی غلط کر رہے ہو، غیر اللہ دی پوجا کر رہے ہو۔ آؤ میں اس رب دی بارگاہ وچ تھانوں لے کے چلاں، آؤ میں اس رب دی بارگاہ وچ تھانوں لے کے جاواں جیڑا رب مینوں بھی پالن والا ہے، جیڑا رب تھانوں بھی پالن والا ہے۔ تو آپ نے فرمایا لیکن انہاں بے ایمانہ دے چونکہ دل تے پردے آ چکے سن، انہاں دے دماغ تے پردے آ چکے سن، انہاں نو اس بات دی سمجھ کوئی نہ آئی۔ میرے مسلمان بھائیو یہ بھی آپ واسطے امتحان آئے کہ چاچا پالن والا ہے غیر مسلم، یہ بھی آپ واسطے امتحان ہے۔ پھر ایسا وقت آیا آپ دا چاچا جس دا نام آذر ہے وہ بت بڑے خوبصورت بناندا سی، اس نے بت بنائے، بت بنان تو بعد ایک بت اپنے پتر نو دیتا، ایک بت اپنے بھتیجے ابراہیم علیہ السلام نو دیتا۔ اللہ دا نبی آپ دے چاچا نے حکم دیتا کہ اے بت لے کے جاؤ تے بازاراں دے اندر فروخت کر کے آؤ۔ میرے مسلمان بھائیو نظام بہت عجیب ہے، نظام بڑا عجیب ہے کہ ہوئے اللہ دا نبی تے پھر بتاں نو کائنات وچ ٹر کے گلیاں تے محلیاں وچ پھر کے انہاں نو جناب والا فروخت کر رہا وے، جیڑا بتاں تو منع کرن والا، جیڑا غیر اللہ تو منع کرن والا، جیڑا ایک رب دی توحید تے چرچے بلند کرن والا اج گلیاں تے محلیاں وچ بتاں نو فروخت کردا پیا وے۔ اے بھی ایمان حضرت ابراہیم علیہ السلام واسطے امتحان آئے۔ پھر ایسا وقت آیا کہ حضرت ابراہیم علیہ السلام گلی دے وچ جا رہے ہیں اور بتاں نو لے کے جا رہے ہیں، بت دے گل وچوں رسی پائی گسیٹ کے لے کے جا رہے ہیں، اگر کوئی کھالا آ جاندا ہے او دے وچ اس دا منہ رکھ دے نے، آکھدے نے پانی پی لے، وہ پانی نہیں پیندا، اگر کوئی کھان والی چیز ہے او تے اگے کردا ہے، او دے منہ دے نیڑے کردے نے کہ اے تو پی لے، لیکن او نہیں پیندا۔ اور آپ انہاں نو مخاطب ہو کے آندے نے اوے بتا تو خود پانی نہیں پی سکدا تو ساڈی حفاظت کیویں کرے گا؟ ایک حضرت ابراہیم علیہ السلام دے امتحان سے آپ گلی دے اندر جا رہے ہیں، ایک بی بی نے جناب والا کھڑکی کھولی اتو جھاتی پائی، آکھیا اے ابراہیم تیرا چاچا کتے وے؟ پوچھا چاچے نو کی آکھنے؟ آکھیا کہ میں تیرے چاچے کو بت خریدنا چاہنی ہاں۔ آپ نے فرمایا تیرا پہلا بت کتے گیا؟ اس وقت وہ بی بی بول گیا کہ میرا وہ جڑا بت جڑا میرا خدا ہے اس نو رات نو چور پہنے تے چور لے کے ٹر گئے نے، اس نو چور پہنے تے چور لے کے چلے گئے نے۔ جدو یہ گل ہوئی اس وقت حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام نے فرمایا بی بی ذرا غور کر، جڑا خدا اپنی حفاظت نہیں کر سکتا وہ خدا تیری حفاظت کیویں کرے گا؟ جڑا خدا اپنی حفاظت نہیں کر سکتا، جس نو خود چور چاہ کے لے گئے نے وہ تیری حفاظت کیویں کر سکتا وے؟ وہ تینوں کیویں بچا سکتا وے؟ تو حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام نے فرمایا بی بی میں تینوں اس رب دی بارگاہ وچ لے کے چلنا جیڑی اپنی بھی حفاظت کرن والا ہے، جیڑی ساڈی بھی حفاظت کرن والا ہے۔ اچھا حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام نے اس
بی بی نو مخاطب ہو کے فرمایا بی بی آ اور میں تینوں اس رب دی بارگاہ انہاں نو چھوڑ دے، انہاں بتاں دی پوجا کرنا چھڑ دے، اس سارے نظام نو چھوڑ دے، میں تینوں اس رب دی بارگاہ وچ لے کے جاواں جیڑا رب تیری بھی حفاظت کرے گا، جیڑا رب میری بھی حفاظت کرن والا ہے، جیڑا رب تینوں بھی رزق دین والا ہے، جیڑا رب مینوں بھی رزق دین والا ہے، جیڑا رب ساری کائنات دا مالک ہے، جیڑا رب ساری کائنات دا رازق ہے۔ جدوں اے فرمایا تو حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام، حضرت ابراہیم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا میں تینوں اس رب دی بارگاہ وچ لے کے جاواں جیڑا رب ساری کائنات دا مالک ہے۔ شاید بھائی اگے آ جائے، بہت مہربانی، اے ساڈے دوست نے شاید بھائی ماشاءاللہ، اور عدنان خضر سیالوی صاحب ماشاءاللہ 117 چاک دے وچوں سوسن صرف جمعہ پڑھن واسطے ساڈے کول آئے نے، اسی سارے انہاں نوں ویلکم کردے ہیں۔ اللہ تعالیٰ انہاں دا اپنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اللہ تعالیٰ انہاں دی صحت دے اندر انہاں دے کاروبار وچ برکتاں عطا فرمائے۔ بہت محبت کرن والی شخصیت ہے، عزیزان گرامی قدر قابل غور بات ہے ماشاءاللہ۔ نال شہنشاہ نقابت محمد عدنان خضر سیالوی صاحب 118 چاک چو آپ بھی تشریف لایا نے۔ میرے مسلمان بھائیو بات بڑی قابل غور ہے اور توجہ نال میری بات سماعت کرنی۔ آپ نے اس بی بی نو فرمایا کہ میں تینوں اس رب دی بارگاہ وچ لے کے جاواں، میں تینوں اس رب دی بارگاہ وچ لے جاواں جیڑا رب میری بھی حفاظت کرن والا ہے، جیڑا رب تیری بھی حفاظت کرن والا ہے، جیڑا رب مینوں بھی رزق دین والا ہے، جیڑا رب ساری کائنات نو رزق عطا کرن والا ہے، جیڑا رب زمین دا مالک ہے، جیڑا رب آسمان دا مالک ہے۔ اس بی بی نے جدو یہ گلاں سنیاں کہ زمین دا مالک، آسمان دا مالک، میرا مالک، تیرا مالک، ساری کائنات نو رزق دین والا، پوری دنیا نو رزق دین والا، جانوراں نو، حیواناں نو، انساناں نو، سب نو رزق دین والا، آکھیا میں او دے کول نہیں جا سکتی۔ آپ نے فرمایا کیوں نہیں جا سکتی؟ اس بی بی نے عرض کی اے ابراہیم علیہ السلام میں اس واسطے اس کو نہیں جا سکتی کہ وہ اتنی بڑی شخصیت، اتنی بہت بڑی شخصیت، میں اندے کول کس طرح جا سکتی ہاں؟ میں تو بڑی غریبڑی ہاں، میرے کول پیسہ کوئی نہیں، اس شخصیت کول جان واسطے دولت دی ضرورت ہے، بہت بڑا تحفہ لے کے جانا پوے گا۔ آپ نے فرمایا نہیں، نہ تینوں تحفے دی ضرورت ہے، نہ پیسے دی ضرورت ہے، نہ دولت دی ضرورت ہے، صرف اتنا ایک لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ تیرا پڑھنا تیرا کام ہے، اس خدای دی بارگاہ دے اندر قبول کرانا میں ابراہیم دا کام ہے۔ عزیزان گرامی قدر بات بڑی قابل غور ہے، پیار نال سارے بولو سبحان اللہ۔ عزیزان گرامی قدر جناب حضرت ابراہیم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام آپ جدو اس بی بی نو مخاطب ہوئے نے فرمایا او بی بی اس رب دی بارگاہ وچ جان واسطے تینوں دولت دی ضرورت نہیں، اس رب دی بارگاہ وچ جان واسطے تینوں تحفے دی ضرورت کوئی نہیں، اس رب دی بارگاہ وچ جان واسطے تیرے واسطے دولت زیادہ ہونا ضروری کوئی نہیں، کسی چودھری تے چیمے تے چٹھے دی اولاد ہونا ضروری کوئی نہیں، کلمہ میرا پڑھ لے اس رب دی بارگاہ وچ لے کے میں تینوں جانی ہاں۔ حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام نے فرمایا جا کلمہ پڑھ لے۔ جدو اس نے کلمہ پڑھیا لا الہ الا اللہ لا الا اللہ، ذرا محبت نال دل کے پڑھ لو لا الہ الا اللہ لا الہ، اس کلمے دے رازی نیارے نے، اس ڈب دے بیڑے تارے نے، سانو دسیا نبی پیارے نے، پڑھیے لا الہ۔ عزیزان گرامی قدر جناب حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا بی بی کلمہ پڑھ لے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ۔ آپ نے فرمایا میرا کلمہ پڑھنا تیرا کام ہے، اس رب دی بارگاہ دے وچ لے کے جانا میں نبی دا کام ہے۔ تو میرے مسلمان بھائیوں میں بات سمجھانا چاہنا وا، اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو امتحان دار امتحان، پھر میرے مسلمان بھائی وہ بھی وقت آ گیا جدو حضرت ابراہیم علیہ السلام نے انہاں بتاں دی مخالفت کی تھی۔ اس تو بعد جناب والا اپنی قوم نو خطاب کیتا، فرمایا اوے دنیا والو جس رب دی تسی پوجا کرن والے، جس رب دی بارگاہ وچ تسی
جان والے ہو انہاں بتاں دی پوجا کرن والے انہاں پتھراں دی پوجا کرن والے انہاں تھانوں کچھ بھی نہیں دینا آ جاؤ میرے رب دی بارگاہ دے وچ اوتھوں میں تانوں سب کچھ لے کے دیاں گا لیکن انہاں بے ایماناں تے کوئی اثر کوئی نہ ہویا آخر کر چاچے تے سوال و جواب ہوئے اس نو ملا جواب کر چھڑیا اس عوام نو ملا جواب کر چھڑیا آخر کر آپ نمرود جڑا وقت دا بادشاہی اس دے کول گئے نے اس دے دربار تے در جا کے دسیا اوئے تو دنیا دا بادشاہ ہوئے گا تو انہاں دنیا داراں دا بادشاہ ہوئے گا لیکن جس رب دی توحید دے میں چرچے بلند کرن والا وا او رب زمین دا بھی بادشاہ وے او ساری کائنات دا بادشاہ وے آپ نے فرمایا ساری کائنات دا بادشاہ ہے ہن مسلمان بھائیو بڑی قابل غور بات ہے توجہ درن میری بات سماعت کرنا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا آ جاؤ میں اس رب دی بارگاہ وچ لے کے جاواں جدوں نمرود بے ایمان جڑا وقت دا بادشاہ ہے پوری دنیا تے حکومت کرن والا اس نے خدائی دا دعویٰ کر چھڈیا میرے مسلمان بھائیو ایتھے دو گروہ بن گئے ایک ایسا گروہ پیدا ہو گیا جڑا بتاں دی پوجا کرن والا ایک ایسا گروہ پیدا ہو گیا جڑا انسان دی پوجا کرن والا او جڑے بتاں دی پوجا کرن والے نے وہ بھی میرے مسلمان بھائیو غیر مسلم نے تے جڑے انسان دی پوجا کرن والے نے وہ بھی جناب والا غیر مسلم دی جڑا پوجا کرن والے نے وہ بھی میرے مسلمان بھائیو جہنم دا رستہ اختیار پہ کرتے نے میرے مسلمان بھائیو حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام نے انہاں سارے نو مخاطب ہو کے فرمایا وہ تو دنیا دا بادشاہ ہوئے گا اگر میرے رب دی بارگاہ وچ جھک جائے گا رب تیری دنیا بھی آباد کر چھڈے گا رب تیری قبر بھی آباد کر چھڈے گا اللہ اے ذرا دوست اگے ہو جاؤ تاکہ جڑے بعد بندے آون وہ بھی اندر ہی آ جاون بہت مہربانی تسی بھی دوست جڑے ایتھے اگے آ جاؤ جو جگہ خالی پئی پکھا بھی چل رہا بہت مہربانی چونکہ بزرگ بیٹھے نے بیٹھے رہن جڑے پیچھے جوان بیٹھو اگے ہو تسی بھی اگے آ جاؤ عزیزان گرامی قدر حضرت ابراہیم علیہ السلام دا جدو ٹاکرا اس بے ایمان دے نال ہویا نمرود دے نال جدو ٹاکرا ہویا اس وقت وہ جڑا نمرود بے ایمان ہے اس نے جدو ساری گفتگو ہوئی ساری گلوں ہوئی اس آکھیا جی میرے ہر پاسے حکومت ہے لوگ میری پوجا کرنے والے نے آپ نے فرمایا تینوں نہیں پتا کہ جس رب دا میں محبت کرن والا ہاں جس رب دی توحید دے چرچے میں بلند کرن والا ہاں وہ تیرا بھی رب ہے میرا بھی رب ہے اس آکھیا جی نہیں تیرا رب کی کرتا آپ نے فرمایا میرا رب وہ جڑا سورج مشرق دے وچوں نکال کے مغرب دے اندر جا کے غروب کرتا ہے اگر تو رب ہے تو تو مشرق دے وچ دبا کے اور مغرب دے وچوں طلوع کر کے سورج دکھا لیکن وہ لاجواب ہو گیا بہت سارے سوال ہو چکے پچھلے جمعے تے میں اس موضوع تے گفتگو کر چکا ہاں جدوں بہت سارے سوال ہوئے آخر کار وہ لاجواب ہو گیا اس نے اپنے وزیراں مشیراں نوں بلا کے آکھیا کہ سانوں کچھ نہ کچھ کرنا چاہیے اپنے خداواں دی حفاظت کرنی چاہیے اے جڑا بندہ آ گیا وے نا اے ساڈے خداواں دی مخالفت کر رہا تے مینوں لگدا وے اے جڑے کافی سارے لوگ اے دے نال لگ جان گے کوئی اس طرح دا نظام کیتا جاوے اس نو ختم کر دیتا جائے میرے مسلمان بھائیو کملی والے دا غلام آندا ہے کہ فانوس سے بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے عزیزان گرامی قدر انہاں آکھیا جی بالکل ایسا کام سانو کرنا چاہیے کہ اے جڑے لوگ اے جڑا بندہ وے اس نو ختم کرنا چاہیے وے سارے اپنے اپنے مشورے دیتے اینڈ تے آ کے مشورہ یہ ہویا کہ اس نو جناب والا سب تو پہلے قید کر دیتا جائے قید کرن تو بعد اگ جلائی جائے اس اگ دے اندر اس نو ساڑ دیتا جائے جدوں سڑ گیا نام و نشان ختم ہو جائے گا میری خدائی دے وچ کسی قسم دا کوئی بندہ کام دخل اندازی نہیں کرے گا جدو اس نے سارے نے آکھا جی بالکل اے بات تھوڑی ٹھیک ہے آخر کار اس نے اعلان کر دیتا کہ جناب لکڑیاں کٹھیاں کرو میرے مسلمان بھائی 40 دنوں تک لگاتار لکڑیاں کٹھیاں ہوندیاں رہیاں جیڑا بندہ بیمار ہوندا ہے جیڑا بندہ بیمار ہوندا ہے یا بچہ بیمار ہوندا ہے وہ منت مندا کہ میں اتنیاں گڈڑیاں لکڑی دیاں اوتھے لے کے جاواں گا رب مینوں شفا دے چھڈے میرے مسلمان بھائی 40 دنوں تک لکڑیاں کٹھی ہوئیاں بہت سارے لکڑیاں دا ڈھیر لگ گیا آخر کار اگ جلائی گئی جدو اگ جلائی گئی تو اس اگ دے وچ حضرت ابراہیم علیہ السلام واسطے اگ نو جلایا گیا جدو اگ جلائی گئی تھی اتنی تیز اگ کہ آسمان نالوں گلاں کرن لگ پئی اتوں کوئی بھی پرندہ لگدا وے وہ سڑ کے وچ ڈگ جاندا وے کئی کلومیٹر دور تک اگ دا سیک موجود ہے میرے مسلمان بھائیو اتنی تیز اگ جدو چلی اس وقت ہن انہاں نے سوچیا کہ ادا سیک بہت زیادہ ہے اے اسی قریب نہیں جا سکدے کوئی ایسا نظام کرو کہ ابراہیم علیہ السلام نو اگ دے وچ کس طرح سے سٹاں گے آخر کار سارے نے یہ پروگرام بنایا کہ بندہ آگے آیا اس آکھیا میں ایک منجنیق تیار کردا ہاں اس دے وچ اس نوں اسی بند کران گے پچھوں دھکا ماران گے وہ ریڑ کے اگ دے وچ لگی جائے گی اوتھے حضرت ابراہیم سڑ جان گے میرے مسلمان بھائی منجنیق تیار ہو گئی جدو اس دے وچ رکھن لگے منجنیق دے وچ رکھن لگے ابراہیم علیہ السلام نو اس وقت فرشتے رب دی بارگاہ وچ حاضر ہو گئے یا اللہ
کائنات ہکو بندہ ابراہیم جیڑا تیری توحید دے چرچے بلند کرن والا ہے. یا اللہ اگر آج اگ دے وچ سڑ گیا تیری توحید دا نا کوئی نہیں لوے گا, تیری وحدانیت دے چرچے کون بلند کرے گا؟ رب نے فرمایا اے ابراہیم اے فرشتیو تسی کی کہنا چاہندے ہو؟ فرشتے عرض کیتے یا اللہ سانو اجازت دے کہ اسی تیرے نبی دی جا کے مدد کر لویے, اسی جا کے مدد کر لیں, اسی کوئی نہ کوئی خدمت کر لویے. حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام اوتھے موجود نے اور وہ جڑے سارے فرشتے نے وہ رب دی بارگاہ وچ رو رو کے عرض کر رہے ہیں یا اللہ آج اگر یہ سڑ گیا تیرا نام و نشان ختم ہو جائے گا. میرے مسلمان بھائیو رب نے فرمایا فرشتیو تھانو ضرورت نہیں, اس نو تھوڑی ضرورت کوئی نہیں, لیکن اگر تسی جانا چاہتے ہو میری طرفوں تھانو اجازت ہے, لیکن مینوں پتہ وے کیوں اس ابراہیم اور میرے درمیان ایک راز ہے, ایک راز ہے. تو اس راز دے واسطے اس نے تھوڑی گل مننی کوئی نہیں, لیکن تسی اگر خدمت کرنا چاہتے ہو تے چلے جاؤ جا کے خدمت کر لو. وہ ایک فرشتہ آیا آ کے حضرت ابراہیم علیہ السلام دی بارگاہ وچ عرض کرتا ہے اے اللہ دے نبی میں ہوا چلانا وا اور اگر تسی اجازت دیو اتنی تیز ہوا چلاواں کہ اگ دا نام و نشان ختم ہو جاوے. دوسرا آیا اس آکے جی میں بارش برسانا وا, پانی تے میری طاقت ہے, پانی تے میں مہارت رکھدا وا, اگر اجازت دیو اتنی بارش برساواں اگ دا نام و نشان ختم ہو جاوے. تیسرا آیا اس آکے جناب اگر اجازت ہوے میں زمین تے قوت رکھدا وا, اگر حکم ہوے میں دی کلٹی دیاں, اس دا نظام الٹ دیاں, زمین دا پاسا پرتا دیاں, یہ سارے تباہ و برباد ہو جان گے. آپ نے فرمایا نا جاؤ چلے جاؤ مینوں تھوڑے نال کوئی ضرورت نہیں. ہائے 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 ایک بار پیار نال بولو یار. عزیزان گرامی قدر حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام نے فرمایا اوے میرے تے سوال کرنے والے ہو, میری نال جناب والا تعامن کرنے والے ہو, جاؤ چلے جاؤ مینوں تھوڑی ضرورت کوئی نہیں, مینوں تھوڑی کسی قسم دی ضرورت کوئی نہیں. میرا اور رب جیڑا وے جس رب دی توحید واسطے میں آگے وچ جا رہا ہوں رب خود میری حفاظت فرما لوے گا. آپ نے فرمایا جانتا ہے وہ میرا رب جلیل, جانتا ہے وہ میرا رب جلیل کہ آگ میں پڑتا ہے اب اس کا خلیل. حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام نے فرمایا میرے رب نو بتاوے, میرے رب نو بتاوے. وہ سارے فرشتے لاجواب ہو کے واپس چلے گئے. آخر کر جناب والا حضرت جبریل علیہ السلام حاضر ہوئے, آ کے عرض کر دینے اے اللہ دے نبی اگر تسی اجازت دیو میں رب دی بارگاہ وچ جانا وا, میں جا کے تھوڑا پیغام سنا دینا وا, میں جا کے تھوڑا پیغام سنا دینا وا. میں اوتھے جانا وا جتھے کوئی اور فرشتہ نہیں جا سکدا, جتھے کوئی جناب والا نبی نہیں جا سکدا, جتھے کوئی رسول نہیں جا سکدا. میں اوتھے رب دی بارگاہ وچ جانا وا, اگر کوئی پیغام ہے تو سنا دیو. آپ نے فرمایا نا مینوں تیرے نال کوئی کسی قسم دا کام کوئی نہیں, کوئی کسی قسم دا کام کوئی نہیں. میرے مسلمان بھائیو توجہ فرمایا جے جدو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم معراج تے تشریف لے کے گئے نے, 7واں آسمان آیا تے جبریل ہاتھ جوڑ کے عرض کردا ہے سونیا ہن ایتھوں اگر میں ایک پال بریک بھی جاواں گا ایک وال بریک بھی اگے جاواں گا میرے پر چل جان گے, میں اگے نہیں جا سکدا. آپ نے امام الانبیاء نے فرمایا جبریل اج میں اپنے دادے ابراہیم دا قرض اتارن لگا واں, اج اپنے دادے ابراہیم دا قرض اتارن لگا واں. جدو تو حضرت ابراہیم میرے دادے نو اگ دے اندر سٹیا جا رہا سی, تو حاضر ہویا سے میں اوتھے جانا وا جتھے کوئی بھی نہیں جا سکدا. اے جبرائیل اج میں اوتھے جا رہا وا جتھے تو بھی نہیں جا سکدا, اج میں اوتھے جا رہا وا جتھے تو بھی نہیں جا سکدا, اج میں اوتھے جا رہا وا جتھے تو بھی نہیں جا سکدا. اج ذرا دس اگر کوئی سوال ہوے میں رب دی بارگاہ دے اندر پیش کر دیواں. تے جبریل نے رو کے عرض کیتی سونیا مینوں ہور کوئی سوال نہیں, کوئی کسی قسم دا سوال نہیں, اکو سوال پیا کردا واں جدوں میدان محشر لگا ہووے. ہائے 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 زور نال بولو یار سبحان اللہ. کی ہو گیا عرض کر دینے سونیا جدو میدان محشر لگا ہوئے افرا تفری دا عالم ہوئے, باپ پتر دا نہ ہوئے, پتر باپ دا نہ ہوئے, ماں بیٹی دی نہ ہوئے, بیٹی ماں دی نہ ہوئے, افرا تفری دا عالم ہوئے. سونیا او دو میرے پر بچوں میں تیرا کلمہ پڑھن والے اتو گزر دے ہو. عزیزان گرامی قدر
امام الانبیاء نے فرمایا سوال کر. عرض کی سونے صرف اتنا سوال ہے جدو میدان معاشر ہوئے تھوڑے کلمہ پڑھن والے پل صراط تو گزر دے ہون تھلے جبریل دے پر بچھے ہون تیرا کلمہ پڑھن والے نعرہ رسالت مار کے اتوں گزر دے ہون. نعرہ رسالت اللہ کے بولو یار نعرہ رسالت. عزیزان گرامی قدر جناب حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام آپ نو جناب والا جدو آگ دے اندر ڈالیا جا رہا تے جبریل حاضر ہوئے عرض کی کوئی حکم ہوئے فرمایا کوئی حکم نہیں. کیوں؟ اس واسطے آپ نے فرمایا جنہ دکھاں وچ اوے میرا دل بر راضی. اگر میں آگ دے اندر جا رہا ہاں اگر اس تکلیف دے اندر جا رہا ہاں او جنہ دکھاں وچ اوے میرا دل بر راضی تے سکھ منا تو اے وارے اوے دم دم نال محمد بخشا تے راضی ران پیارے. عزیزان گرامی قدر اے جناب والا حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام دی معراج اور امتحان لیا جا رہا ہے اور عشق دی معراج میرے مسلمان بھائیو اگ دے اندر سٹیا جا رہا ہے اگ دے اندر لے کے جا رہے ہیں. لیکن میرے مسلمان بھائیو اگ جیڑی وے ہر چیز نو ساڑ دیندی اگ ہر چیز نو ساڑ دیندی وے تے جیڑا عشق ہوندا وے او بھی کسی شے دی پرواہ کوئی نہیں کردا کسی شہد کی پرواہ کوئی نہیں کرتا. تے بابے بلے شاہ صاحب رحمت اللہ تعالی آپ نے بھی اسی مقام تے آگے بڑی سونی گل کی تھی. آپ نے فرمایا آگ تے عشقی اوے تمہیں ہکو برابر. یار ایک باری تے سارے ٹل آ کے آگ چھڑو سبحان اللہ. یار ایڈی تے گرمی کوئی نہیں خدا دی قسم ممبر رسول تے کھڑو کے اللہ تے گھر وچ آج اگر کملی والے دی عظمت اور شان اور کملی والے تے دادے دی عظمت اور شان سن کے محبت نہ تو سبحان اللہ کہے گا خدا دی قسم کل قیامت والے دیہاڑے آمنہ دلال تیرے تراضی ہو جائے گا. آگ تے عشق اوے دوویں ہکو برابر اوے آگ تے عشق دوویں ہکو برابر تے عشق نام ودھیرا. آپ نے فرمایا بابے بلے شاہ صاحب فرماؤندے نے ادھروں آگے تے ادھروں عشق ہے تے عشق نے آگ نو مخاطب ہو گیا تو ہر شے نو ساڑ دینی لیکن جدو عشق آ جاوے پھر او نہ اگ نو ویندا نہ سردی نو ویندا نہ گرمی نو ویندا وے. آگ تے عشق اوے دوویں ہکو برابر تے عشق نام ودھیرا. اگ بلے تے ساڑے ککھ تے کانے اگ بلے تے وہ ساڑے ککھ تے کانے تے عشق ساڑے تن میرا وہ اگ بلے تے بجھاوے پانی اگ بلے تے وہ بجھاوے پانی تے دسو عشق دا دارو کیڑا. آپ فرماؤندے نے اگر آگ عزیزان گرامی قدر بابا بلے شاہ صاحب رحمت اللہ تعالی آپ فرماؤندے نے اگر آگ ساڑے اون تا پانی بجھاوے تے جن عشق ساڑے ہائے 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 جن عشق ساڑے. میرے مسلمان بھائیو اگلی بات بڑی قابل غور ہے میں ایک دو بات کر کے اور پھر اپنے خطاب نو ختم کرنا چونکہ ٹائم ہو گیا ہے. عزیزان گرامی قدر ایسی حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام دی عشق دی معراج اور پھر اس ایسے مقام تے ایسے عشق والے اعلیٰ مقام تے پہنچ گئے کہ میرے مسلمان بھائیو عشق دی انتہا ہو گئی. اور جدو بھی کسی نال عشق ہو جاوے اور عشق دی جدو انتہا ہو جاندی وے پھر وہ جڑا معشوق ہوندا وے انہاں دونوں دے آپس وچ کچھ نہ کچھ راز ہوندے نے اور وہ راز جڑے نے یا معشوق جاندا ہوندا تے یا عاشق جاندا ہوندا وے باقیاں نوں اس دا نہیں پتہ ہوندا. عزیزان گرامی قدر اچھا جدو ہن میں آخری بات کرنا چاہنا ہاں اور بڑی ضروری بات اور اہل تبلیغ میں بات کرنا چاہنا ہاں. جدو حضرت ابراہیم علیہ السلام نو اس دے اندر رکھ دیتا گیا نا منجنیق دے اندر ہن وہ سارے بے ایمان اکٹھے ہو کے منجنیق نو اٹھاندے نے دھکے لیندے نے لیکن وہ اپنی جگہ تو حرکت نہیں کردے وہ ہلدی کوئی نہیں. سارے پریشان نے کہ کی ہویا وے کہ اے جناب والا منجنیق جڑی ہلدی کوئی نہیں پئی. آخرکار سارے پریشان نے شیطان بے ایمان آیا ہو سکے سنجے کوئی نہیں ہلنا تھانوں وچلی گل دا پتہ نہیں اس منجنیق نو قابو کر کے اللہ دے فرشتے بیٹھے ہوئے نے تے تسی اس طرح کرو کہ 10 عورتاں نو بلاؤ 10 عورتاں نو بلاؤ
जिन्हां दे सिर ते दुपट्टे ना होवन, सिर तो नंगियां होवन, उन्हां औरतां नूं लै के इन्हां दे साइडां ते खिलार दिओ ते अल्लाह दे रहमत वाले फरिश्ते जिहड़े ने उन्हां औरतां दे बेपरदगी जदों होएगी वो फरिश्ते दौड़ जाणगे, ऑटोमैटिक तुसीं लै के टुर जाना। उन्हां ने 10 औरतां बुलाईयां बेईमानां ने। ये काफरां दा रिवाज सिरों तो ला के बाजारां विच औरत नूं टुरना, मां बहन नूं जनाबे वाला सिर तो दुपट्टा ला के गल दे अंदर, हुण तां गल विच भी बहुत थोड़ा रह गया वे, गल दे विच पा के बाजारां विच लै के जाना, ये मुसलमान दा काम नहीं बल्कि बेईमानां दा काम है, ये बेईमानां दी इजाद है। हुण मेरे मुसलमान भाईओ मैं अहले तबलीग बात करना चाहता वां, उस उन्हां सारियां ने जनाबे वाला 10 औरतां बुलाईयां, उन्हां दे सिरां तो दुपट्टे ला दिते गए, उन्हां नूं मंजनीक दे साइडां ते खिलार दिता गया, वो सारे जनाबे वाला फरिश्ते वापस हो गए, उन्होंने उसनूं उठाया लैके जनाबे वाला अग के अंदर चले गए। हुण मैं इत्थे रोक के बात ये करना चाहना वा मेरे मुसलमान भाईओ, साडे घरां दे अंदर बेबरकती क्यों आ गई, साडे घरां दे विच बेबरकती क्यों आ गई, ਉਹਦੀ वजह की है? असीं नमाज़ां भी पढ़ते हैं, रोज़े भी रखते हैं, सदके खैरात भी करते हैं, ਉਹਦੀ असल वजह है वे कि साडी धी भैन दे सिर दे उत्तों दुपट्टा उतर गया वे। उस घर दे विच रहमत वाले फरिश्ते नहीं होंदे, जिस घर दे विच जिस बाजार दे विच जेड़ी महल्ले दे विच औरत दे सिर तो दुपट्टा उतर जाए उत्थे रहमत वाले फरिश्ते नहीं होंदे, ते जदों रहमत वाले फरिश्ते ना आवन फिर उत्थे रब दा अजाब ही होना वे, रब दी रहमतां थोड़ियां ही नाज़िल होणियां ने हैं, उत्थे रब दी रहमतां थोड़ियां ही नाज़िल होणगियां। मेरे मुसलमान भाईओ उन्होंने उठाया लैके अग दे अंदर, जदों अग दे विच सुटिया हज़रत इब्राहिम अलैहिस्सलाम अग दे विच जदों लैके सुटण लगे ने, उधरों रब्बुल आलमीन ने कुरान अंदर ऐलान कर छड्या, फरमाया या नार कूनी बरदम व सलामन अला इब्राहिम, ऐ अग मेरे इब्राहिम ते ठंडी हो जा, ते इतनी ढेर भी ठंडी ना होवे कि मेरे इब्राहिम नूं ठंड लगन लग पवे। हाय हाय हाय, एक बार प्यार नाल बोलो सुभान अल्लाह यार। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम नूं रब्बुल आलमीन ने आप नूं मुखातिब होके फरमाया ऐ अगे ठंडी हो जाओ, ते इतनी सलाम फरमाया इतनी ढेर भी ठंडी ना होवे कि इन्हां नूं तकलीफ होवे, सलाम सलामती वाली हो जा, सलामती वाली हो जा। हुण मेरे मुसलमान भाईओ मैं जिहड़ी बात कीती सी उसदा जवाब देना चाहना वा। हुण इत्थे सवाल पैदा हुंदा, जदों फरिश्ते आए हज़रत इब्राहिम अलैहिस्सलाम दी बारगाह विच उन्हां अर्ज़ कीती, अगर मेरे मुसलमान भाईओ सवाल पैदा हुंदा, अगर वसीला लेना जायज़ हुंदा, अगर वसीला लेना जायज़ हुंदा, हज़रत इब्राहिम अलैहिस्सलाम उन्हां फरिश्तियां नूं कबूल कर लैंदे, उन्हां दे वसीले नूं कबूल कर लेंदे, उन्हां दे वसीले नूं कबूल कर लेंदे। अगर वसीला जायज़ होंदा फिर उन्हां दे फरिश्तियां दा लाज़मन वसीला ले लेंदे। मेरे मुसलमान भाईओ इसका जवाब मैं एक ही गल दे अंदर देना चाहना वा। रब्बुल आलमीन ने फरमाया ऐ फरिश्तियो मेरा इब्राहिम इश्क दे ऐसे मकाम ते पहुंच चुकिया वे, हुण इस वक्त उसने मैं रब दी बारगाह विच भी सवाल कोई नहीं कीता, क्योंकि जदों जिबरील अलैहिस्सलाम हाजिर हो के अर्ज़ करदे ने सो ऐ इब्राहिम मैनू पैगाम दिओ मैं रब दी बारगाह विच दे दियां, आपने फरमाया मैनू तेरे नाल कोई काम नहीं। फिर आपने जिबरील अलैहिस्सलाम ने अर्ज़ कीती फिर उस रब दी बारगाह विच दुआ करो जिस रब दी रज़ा वास्ते जिस रब दी तौहीद वास्ते तुहानू अग दे अंदर लैके जाया जा रहा, उस रब दी बारगाह विच दुआ करो। आपने फरमाया ना ना मैं उस रब दी बारगाह विच भी सवाल कोई नहीं करना, क्यों जानता है वो मेरा रब्बे जलीले के आग में पड़ता है अब उसका खलील। अच्छा मैं बात इसलिए समझाना चाहना वा कि आपने फरिश्तियां दा वसीला नहीं लिया तो इस तो मुराद ये नहीं कि वसीला लेना जायज़ नहीं, क्यों इस वास्ते कि अगर ये बात होवे फिर अगली बात पे भी अमल कर कि आपने रब दी बारगाह विच दुआ भी कोई नहीं की। किताब मेरे सामने मौजूद है, कुरान पाक भी मेरे सामने मौजूद है, आपने रब दी बारगाह विच दुआ भी नहीं की। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ने दुआ भी नहीं की, तो फिर इस तो मतलब ये होया कि रब को भी मंगना जायज़ नहीं। अगर उन्हां कोल वसीला लेना जायज़ उहदे ते अमल है फिर इस बात भी अमल होएगा। पता लगा कि रब को भी मंगना जायज़ है, वसीला लेना भी जायज़ है, लेकिन जदों इश्क दा मुकाबला लग जाए फिर उस वक्त सवालो जवाब नहीं होंदे, बल्कि मैं पहले बात कर गया वहाँ आशिक नूं भी पता होंदा ते माशूक नूं भी पता होंदा। अल्लाह ताला तुहाडी मेरी हाज़री कबूल फरमाए। यार जिंदा सोबत बाकी वमा अलैया इल्लल बलागुल मुबीन। अज़ान बंद कर